مسلمانو تو کون تے میں کون صحابی رسول اللہ دا عاشق میرے اللہ دا جائندانا حضرت سالبہ رضی اللہ تعالیٰ عنہ جیڑے ویلے میرے مدنی کریم جنگ تبوک دی تیاری فرمائیے جڑا عشاء دی نماز مکئیے فرمائیے میرے غلامو فجری جیڑے ویلے فجر دی نماز تے آواہے جنگ دی تیاری کرتے آواہے یارو ایمان اللہ کو ہاں جدا سرکار فرمے دے حسین جو فجری جلنے تے سیر کلم کرامنے دل کنو پچھو ہاں سارے ہم دے ہن یاد نکل ویندے ہن لیکن قسم رب دی جدا مدنی نماز دی سلام والئیے جدا عاشق تے دید میرے مدنی دی پئیے ساری جماعت کفن بھر پوش نظارئیے کفن کچھ پئی کھڑل ہاتھ تلوارا چائی کھڑل مدنی دے آنکھے تے جند گھولان دی بڑی جلدی فرمائی کھڑے جائیں ویلے سرکار سارے عاشقین دی جماعت ڈٹھئے حضور کو خوشی آئیے کہ اللہ سے فرمائے میرا یارا اس سارے کو جنگ تے نہ گھن وانج ادھے کھڑائی وان جیرے مدینے وچ دین پڑھا میں نہ ادھے ڈال رلائی وان جیرے وانج تے تلوار چلا مسلمانو جہادانو قسم دیائیں ایک چھوٹی جہاد بئی وڈی جہاد چھوٹی جہاد جیری کافریں تے تلوار چلاون نل تھی دیئے وڈی جہاد جیری رلییں کو دین پڑھا مر نل تھی دیئے اللہ فرمائے محبوبہ انہیں کو وانڈ چاہ ادھے بہن دین پڑھا من ادھے جلن تے جنال جنگ جل فرما سرکار فرمائے میرے صحابہ اللہ سیندہ آڈر ایمیں ہے انہیں ہاتھ جوڑے میرا کریمہ آڈر تا ہندہ ایمیں ہے لیکن تُوہاں فرماؤ تُوہاں مدینے باسو یا جنگ تے ویسو فرمائنے میں تا ضرور ویسا انہیں یا کہ سونا ول نہیں چھک دی تو ونجے تلواری وچ اساں لک مہو گھر دے دیواری وچ نہیں چھک دی محبوبہ اساں دی طبیعت بک دی کائنی دل ساڑی ٹک دی کائنی یہ تائیں جنگ تے جامنے اساں سر تائیں محمد تے قربان فرمامنے تے یہ تائیں مدینہ دیرا لامنے اساں تے دے قدمے سر جھکامنے سائیں جتھا تو ہو سے اسائیں اتھائیں آویں اللہ سائیں کو عرض کیتی ہے محبوب میرا مولا ایتا نہیں جھلی دے اے آدن ویسوں تا سارے ویسوں اللہ فرمائے محبوبہ انہیں دے دل کو راضی کرنڈی خاطر وال پکھے چاپا جائندہ پکھا وے نال رلئی ونجو جائندہ پکھا ناوے ان کو اتھائیں کھڑئی ونجو مسلمانو ڈو ڈو دے پکھن لیکن سارے صحابہ رون دے کھڑن ربا خالی نا والامی جنگ تے ونجانڈا پکھا میڈا دی میرے مدنی کریم دے رنگے ہوئے فرمائنے یار اتھاں جنگ تے ونجانڈے چ خربوزے نہیں مل دے سیب نہیں مل دے مٹھائیاں نہیں مل جاں اتھاں تا جند گھولنی پم دیئے کیوں اتھاں کھڑانے چرون دن جنگ تے ونجانے چ کھل دن فرمائنے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے پر میں نے جندہ پکھا ونجن دائے اندہ مسکار نہیں مکدا جندہ اتھائی کھڑن دائے اندہ مسکار نہیں مکدا گڑھی دا شہنشاہ خواجہ محمد یار فریدی رحمت اللہ علیہ
فرمیندن میاں اٹھاں کھل ہس اتے مسکار واہ واہ اے رو رو من پیٹن دی کار واہ واہ ونجن والے مسک دے ویندن کھڑن والے روندے تے ڈسک دے ویندن چھیکڑی پکھا پیڈو جوانے دا ایک دینا سعید بے دینا سال بے سعید دا پکھا ونجن دا پے سال بے دا پکھا کھڑن دا پے دھوڑ کدیس آدھے میڈا کریمہ سعید دا مانے بختیں والا سالب دا مانا تھیندے لومڑی محبوبہ بختیں والا ڈال رلئی ویندی لومڑیاں روجاں کھڑئی ویندی نئی چھک دی محبوبہ ایویں تے کوں او بھلیاں ڈال نبھے دے ہر کوئی مندیاں ڈال نبھاتے صحیح آدم دا کریمہ چنگے کو ہر کوئی ہاں نال لیندے بریاں دا آسرا محمد جرا سینے نال لیندے پتہ اج محبوب میں کو کیوں پیا نکھڑیں دے میرا کریمہ منت لئی جلو میرے بکھے والے سعید کو کھڑے جلو میں کو ڈال رلئی جلو حضور سینے نلاتے فرمائنے میرا عاشقا میڑے میں محمد کو لانا سوا رب دی رضا دے بے پس جھاتی پانا یا رب تیرے نل میں دعویٰ دے جدہ میں جنگ مکے ساں جدہ مدینے قدم ٹکے ساں ساریاں کنو پہلے تیکو میں محمد پاکل پہ میرے مدنی کریم دے رنگے ہوئے سرکار فرمائے رونا ذمہ وار مایا مدینے بھی میں ہو ساں تیری کبارہ لے نگینے بھی میں ہو ساں جے اگر تیرے سینے وچ عشق محمد دی برات ہو سے تو بعد چپج سے پہلے تے کنو موجود تیری کبارچ محمد دی ذات ہو سے جتنی مدنی سمجھایا عاشق دا دل جھلی جانے چنی آئی مسلمانو عاشق فرمیندن و یار عاشق دے سینے وچ ایویں صبر باہندا کائنی جیویں پروڑ دے وچ پانی رہندا کائنی جیویں پروڑ پانی کو نہیں تھرا سکدا عاشق دے سینے وچ صبر ہی نہیں آ فرمائنے جتنی مدنی سمجھایا عاشق روتے وال پچھوں پیا آیا جڑا مدنی کو دوڑ دا لٹھے دوڑیاں ہوئے پاگ ڈھے گئیے جتی لہ گئیے ہانج وہ گئیے میرے مدنی لہ پن گھوڑے کنو آنکھیں نے آو یارا میرے ہاتھ وچ ہاتھ ملا آوے میرے ہاتھ دا مانا بھی سمجھ اپنے ہاتھ دا مانا بھی سمجھ میرا کریمہ کیا مانا تیرے ہاتھ دا کیا مانا میرے ہاتھ دا فرمائنے میرے ہاتھ دا مانا میں تے کو کتھائی نہ رولے ساں کبر حشر دی ذمہ واری جیساں تیرے ہاتھ دا مانا اکھ ویک گیو میرے دیدے وچ کان ویک گیونی میرے شونی دے وچ دل ویک گیو میں محمد دی یاد وچ وہ دیکھے تا میں کو دیکھی سنے تا میں کو سنی سکے تا میں دیکھتے سکی جڑا مدنی سمجھایا عاشق روتے واپس آیا رو روتے علایا آدھے شالام بول سلامت نیماں راہ وچ لڑ دن چور وہ مسلمانو اندے سینے وچ میرے محمد دے عشق دا نور ہا لیکن نفس امارہ بھی تا نال ضرور ہا